میرے نبی پاک سرکار ہجرت فرما کے جا رہے سن تے راستے دے وچ ایک مائی دی کلی سی ام معبد رضی اللہ تعالی عنہ. اے مائی صاحب سن جڑیاں مسافراں نوں کھجور دودھ تے گوشت تقسیم کردے آئے. حضور گزرے تے آپ نے فرمایا ابو بکر اس مائی تو پوچھے نا کہ اے دے کول دودھ گوشت یا کھجور ہے. اس نے کیتی سونیا ہن تے کوئی نہیں ساڈے تے بڑی خشک سالی اور تنگی دا سال ہے تے ایسی کوئی چیز نہیں. تے حضور چونکہ سواری دے اوتے سوار سن جھونپڑی دے اندر حضور دی نظر گئی تے حضور فرماندے نے ابو بکر دے تو پوچھ جیڑی بکری دی کلی وچ کھلوتی ہے اون دا دودھ دو لے. حضرت ام معبد کہدیاں نے سونیا اے تے لاغر تے کمزور اتنی ہے کہ چگن واسطے بھی نہیں جا سکی تو انہیں دودھ کی دینا ہے. حضور فرماندے نے ابو بکر تو اجازت لے. یا رسول اللہ بکری دودھ نہیں دینی. حضور فرماندے نے ابو بکر اجازت لے. جناب صدیق نے اجازت لئی. حضور تھلے اترے میں اس کلی تو قربان جاواں جدے وچ آمنہ دے لال آئے نے. ہائے اس کلی تو میں صدقے جاواں جدے وچ حضور آئے نے اس کلی تو صدقے جاواں. توجہ ہے حضرات عزیزاں دی وقار میرے حضور تشریف لایا. فرماندے نے ابو بکر ذرا بکری دے پیر پھڑ. اے پھر جڑے پنڈ دے بندے نوں انہاں نوں پتہ ہے بکری دا دودھ دونا ہوے تو دے پیر پھڑنے پوندے. حضور نے فرمایا تے پیر پھڑ جی حدیث شریف دے لفظ. حضور ابو بکر صدیق نے پیر پھڑ لے تے جتھوں دودھ نکلدا ہے نا حضور نے اوتے ہاتھ پھیریا. اینج ابو بکر صدیق نے دوویں پیر جوڑے آئے. حدیث شریف وچ آندا ہے جدوں حضور نے ہاتھ پھیریا نا تے بکری دے پیر کھل گئے. بھلا کیوں؟ وانا وڈا ہو گیا. وہ دودھ والی جگہ اتنی بڑی ہو گئی کہ پیر بکری دے کھل گئے. میرے نبی سرکار نے دودھ دونا شروع فرمایا. حضرت ام معبد دا برتن بھر گیا. جڑا برتن انہاں دیتا سی انہاں فرمایا کہ برتن دوجا لے آؤ. دوجا دیتا تریجا دیتا جتنے گھر برتن آئے وہ سارے بھری. بھائی سمجھ آئیے گل نہیں کہ کوئی نہ ہاتھ توید لین دی لوڑ کوئی نہیں ہوندی. اللہ والے گھر آ جان تے برکتاں آپ پہ ہو جاندی ہیں. توید لین دی ضرورت نہیں ہوندی. جدو اللہ والے گھر آ جان نا تو انہاں دے گھر آن والی برکتاں ہو جاندیاں نے. 8 توید لین دی کوئی نہیں لوڑ ہوندی. بیٹاں دا منے دیو بکریاں دا منے دیو کڑیاں دا منے دیو چھوراں دا منے دیو تے ساڈی گواڈن نوں وی دے چھڑیا ہو کہ باہر گئی ہے متے اوندے اون وی لوڑ ہو. ساڈے تے تویداں دے وی لین لگ جاندی ہے. اللہ والے گھر آ جان تے تویداں دی ضرورت نہیں ہوندی. اللہ رحمت آپ ہی فرما چھڑدا ہے. انہاں دے اون نال برکت نہیں ہو جاندی. عزیزاں دی وقار گھر دے سارے برتن بھر کے حضور چلے گئے. حضور تشریف لے گئے. انہاں دے خامند آئے. بیوی تو پوچھ دینے گھر وچ بندہ تے کوئی نہ بکری کوئی نہ آئی. اے دودھ دی خوشبو کدوں آ رہی ہے تے شہریاں تو ان کوئی نہیں پتا. خالص دودھ ہوئے تے گھر پیا ہوئے تے خوشبو ہوندی بھی آوندی. ہن تو ان کی پتا ہوئے میں خوشبو آوندی ہے کہ نہیں آوندی. تسی خوشبو والا ویکھیا کدی نہیں. تواڈے کول آوندیاں نوں پتہ نہیں او کی ہو جاندا ہے دودھ. اتے کسی جٹ پرانے نے پتا ہے بخالص دودھ ہوئے تو دی بھی ایک اپنی مہک ہوندی ہے. عزیزاں دی وقار دودھ دی خوشبو محسوس کیتی تے فرماندے نے گھر کون آیا سی. اور مورخین نے لکھیا ہے کتب سیر دے اندر ہے کہ حضرت ام معبد بڑی فصیح اور بلیغ خاتون سن. بڑی بلاغت والی سن. انہوں نے اپنے فصاحت اور بلاغت کے انداز نال دسیا کہ انج دی ایک شخصیت آئے. اسی اپنے انداز نال ترجمہ کر دے ہونے ہاں. فرمایا کون آئے سن. انہاں کیا دس نہیں سکتی پر سونے بڑے آئے. تاں سی انیا سب سونیا تو سونا ہے چہرہ حضور دا سب سونا ہے چہرہ حضور دا سب سونا ہے چہرہ سب سونا
تو سونا